إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. السلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم. وقال النبي صلى الله عليه وسلم إنما بعثت معلما لأتمم مكارم الأخلاق. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا. سوتے چہروں کا زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا. حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا. یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. درود شریف پڑھ لیں. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میرے محترم بھائیو، انعامات خداوندی اور احسانات خداوندی دا کوئی شمار نہیں. کائنات دے سارے انسان مل کے آسمان دے ستارے گن سکتے نے. ساری دنیا دے سائنسدان
مل کے دریا اور سمندر دے پانی دے قطرے گن سکتے ہیں، لیکن ساری مخلوقات اللہ پاک دے احسانات نو نہیں گن سکتی۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اللہ پاک دی ایک نعمت دے فضائل اور فوائد شمار کرنا شروع کر دیو تھوڑی زندگی ختم ہو جائے گی، اس نعمت دے فائدے ختم نہیں ہوں گے۔ اللہ پاک دیاں بے شمار اور بہت بے شمار نعمتاں نے۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، اللہ پاک نے فرمایا اللہ دی کون کیڑی کیڑی نعمت نو جھٹلاؤ گے۔ اللہ دے بہت انعام نے۔ حضرت انسان دے وجود دے اندر 365 جوڑ نے اور ہر جوڑ نایاب ہے۔ اللہ نہ کرے اکھ ضائع ہو جائے، ساری دنیا دے ڈاکٹر لینز اور اکھاں بنانا لے، اس جیسی اکھ نہیں لا سکتے۔ بندے دا ایک دند ٹوٹ جائے، ساری دنیا دے ڈینٹسٹ اور ڈینٹل کلینک والے وہ جے دند نہیں لا سکتے۔ اے ناخن جڑا اسی کٹ کے سٹ دینے ہاں، ساری دنیا دے ڈاکٹر مل جان یو جے ناخن نہیں لا سکتے۔ اللہ پاک دی ہر نعمت وچ کوئی نہ کوئی حکمت ہے۔ گردیاں دا نظام، پھیپھڑیاں دا نظام، انتڑیاں دا نظام، دل دا نظام، ہضم دا نظام، پھر دماغ دا نظام، پھر اکھاں دا نظام، پھر کناں دا نظام، پھر زبان دا نظام، پھر ہتھاں پیراں دی انگلیاں دا نظام۔ یہ سارا نظام کائنات اللہ پاک نے اپنی ذات نو منوان واسطے بنایا ہے کہ تسی اللہ نو منو کہ اللہ ہے، اللہ ہے۔ اے چاند دی چاننی ہے، اللہ دا انعام ہے۔ اے سورج دی روشنی ہے، اللہ دا احسان ہے۔ پھلاں دی خوشبو، پھلاں دے ذائقے، بلبل دی چہچہاٹ، کوئل دی کوکو، شیر دی داڑ، سپ دی پھنکار، صبح و شبنم دے قطرے، موسم سردیاں دا، موسم گرمیاں دا، موسم بہار دا، موسم خزاں دا، یہ سب اللہ پاک دے انعام اور احسان نے۔ تو دل میں تو آتا ہے، سمجھ میں نہیں آتا۔ میں جان گیا کہ تیری پہچان یہی ہے۔ حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نال ایک دہریے نے مناظرہ رکھ لیا اللہ دی ذات تے کہ اللہ ہے یا اللہ نہیں۔ آپ نے فرمایا اللہ تو ہے اور ہر جگہ ہے، ہر پل ہے، ہر گھڑی ہے، جدھر دیکھتا ہوں ادھر تو ہی تو ہے۔ انہیں پادری نے کہا میرے نال مناظرہ کرو، میں ثابت کراں بے اللہ ہے ہی نہیں۔ فرمایا نہیں اللہ ہے۔ انہیں کہا پھر ٹائم رکھو، وقت ہو گیا متعین، دریاؤں پار۔ حضرت امام صاحب رحمت اللہ علیہ وقت تو لیٹ پہنچے۔ پادری بڑا خوش ہویا بے مناظرہ میں جت گیا۔ جدو حضرت اتھے پہنچے انہیں کہا ماشاءاللہ مسلمانہ دے مولوی ہو کے وعدہ وفا نہیں کر دے، وہ وعدہ ہی کیا جو وفا نہ ہوا۔ فرمایا بس قدرتی ایک بن گئی سی مجبوری، نہیں تے میں پہنچنا تے وقت تے ہی سی، مجبوری ہے بنی۔
کہ دریا دے کنارے پہنچیا کشتی کوئی نہیں سی، تے کشتی نہ ہوئے تے ملا بھی نہیں ہوندا۔ بس میں دیکھدا پریشان سی، اچانک ایک درخت اکھڑیا تے پھر وہ پانی دی سطح تے آ کے چیریا گیا، پھر وہ دے پھٹے بن گئے، پھر وہ کیل لگنے شروع ہو گئے آپ ہی، تے پھر بڑا سارا بن گیا بیڑا۔ پھر میں پریشان سی بے چلان اللہ کوئی نہیں، پھر میں دیکھا ملا ہی کوئی نہیں۔ عجیب معاملہ، کشتی آپ پہ آئی کنارے، میں بیٹھا وچ تے او مینو دریا دے دوسرے کنارے اتار گئی۔ ہو سکے سبحان اللہ، مولوی جی میں تے تانوں بڑا سمجھدا سی سیاںا، پر تسی تو بڑے پاگل ہو۔ یہ درخت آپ آپ اکھڑے کیویں، پھر پھٹے بنے کیویں، پھر او چیرے کیویں، پھر او کل لگے کیویں، پھر او کشتی بنی کیویں، پھر وہ بغیر ملا دے چلی کیویں؟ میں تے تھوڑی عقل تے افسوس ہے۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کھڑے ہو گئے، فرمایا افسوس میری عقل تے نہیں، اصل تے افسوس تیری عقل تے ہے۔ یہ ایک چھوٹی ساری کشتی وہ بغیر کسی دے بنائے بن نہیں سکتی، بغیر کسی دے چلائے چل نہیں سکتی، تے کائنات دی انی بڑی کشتی پاگلا بلا کسی دے بغیر چلائے چل سکتی ہے؟ وہ سوچن لگ گیا، بے سمجھیا تے میں سی کہ میں مولوی نو سمجھے پاگل، پر پاگل تو میں آپ ہاں۔ فرمایا مناظرہ تو نہیں جتیا، مناظرہ میں جت گیا۔ اس واسطے اللہ ہے، اللہ سارے بولو اللہ، اللہ ہے، اور اللہ دے بڑے بڑے انعام میں اپنے ہاتھ دے ناخن تو اگر شروع کراں تے سارے وجود دا ایک ایک جوڑ اللہ دا بہت بڑا انعام ہے، لیکن میرے عرض کرن دا مقصد ہے اللہ نے ساری کائنات دے انعام سانو دیتے، فریج، فریزر، ہیٹر، گیزر، ٹوٹیاں، بیسن، چولہے، گیس، بجلی، پکھے، ایئر کنڈیشن، بنگلے، کوٹھیاں، محل، پیسے۔ میرے خیال ہے پیسے دی گل نہ کریے، کی خیال ہے؟ ٹھیک ہے، تین تے روزانہ لب جاندے۔ یہ سارے اللہ نے کی نے انعام، اور انعام اللہ اکبر۔ میں ایک بندے کو گیا، اس بندے دا واش روم اتنا قیمتی سی بے ایک غریب بندہ 10 مرلے یا 7 مرلے دا مکان بنا سکتا ہے، جتنا پیسہ اس واش روم تے لگا سی۔ واش روم سمجھ دے ہو نا؟ یہ تو تسی سمجھ دے ہی ہو۔ اننے پیسے میں جو غریب 5 یا 7 مرلے سونا مکان بنا سکتا ہے۔ کنے اللہ دے انعام، لیکن اللہ پاک نے کوئی انعام کر کے احسان نہیں جتلایا۔ احسان، الانسان عبد الاحسان، انسان بندہ ہی احسان دے،
تسی کتے تے احسان کر دے ہو، کتا توانوں نہیں بھونکے گا. کی کر دے ہو؟ بچی ہوئی روٹی پا دیں دے ہو، بوٹی آپ کھاندے ہو، ہڈی کتے نو باندے ہو. تواڈی ہڈی کھا کے کتا توانوں نہیں بھونکے گا. بھونکے گا؟ ہاں ماشاءاللہ گوشت سارا کسائی بیچ دے تے چھچڑے بلی نو پاندا ہے تے او چھچڑے کھا کے بھی او دی جان چھڑ دی. نہیں یہ جانور نے، اسی تے پھر انسان ہاں. اسی اللہ دا دتا کنا کھانے ہیں، صبح شام دن رات دوپہری، 40 موڑ، مدینہ سویٹ، طارق سویٹ، فلاں سویٹ، دبئی سویٹ، سارا دن ماشاءاللہ زبان ذکر تے نہیں چل دی. کس تے چل دی ہے؟ کھان پین دے. انسان احسان دا بندہ ہے، لیکن اللہ پاک نے انسان تے احسان کر کے احسان جتلایا نہیں. احسان اے ضرور دسے الم نجعل لہ عینین، اے میرے بندے کچھ تے خیال کر، کچھ تے بندے دا پتر بن. میں تینو 2 اکھاں دیتیاں، ولسانا زبان دیتی، وشفتین زبان واسطے 2 ہونٹاں دا غلاف دیتا. کیوں غلاف دیتا؟ بے ٹر ٹر نہ کر، ہر ویلے ٹر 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 سورا دن ہی بولی جاندے. اے اللہ پاک نے تن دیتا ہے غلاف، اینو اندر رکھ. عقل والی گل کر، سمجھ والی گل کر. ایویں ہی شروع ہے جی میں بیویاں دی عادت ہوندی ہے، ناک تے انگلی رکھ لینی تے شام تک گھر والے دے فضائل بیان کرنے. سبحان اللہ. اگلے دن میں بخاری شریف وچ پڑھ رہا سی بھئی ایک 11 عورتاں دی کہانی حضور اکثر حضرت عائشہ نو سناندے سی، اور ادا نام ہے حدیث ام زرع رضی اللہ عنہ. یعنی ہر بی بی اپنے میاں صاحب دے خامن دے فضائل بیان کر دی سی، اور حضرت عائشہ رضی اللہ عنہ کہندی ہیں میں بہت ہسدی سی. کدی کدی میں پھر اتنا ہسنا بھی میرے پیٹ چ درد شروع ہو جانا. اور حضور نے بڑے مزے لے لے کے مینوں سنانی، سمجھے نا. آپ سلم نے پھر مینوں سنانی. میرے عرض کرن دا مقصد یہ ہے کہ اللہ نے زبان دیتی ہے اور 2 ہونٹاں دا غلاف بنایا ہے. صدیق اکبر رضی اللہ عنہ زبان پھڑ دے سن، پھر کھچ دے سن، پھر کھچ کے زور نل فرمان دے سن جرمہ صغیر و جرمہ کبیر. ہے تے چھوٹی پر جرم بڑے بڑے کر دیے. ساڈے پنجابی لوگ کہندے نے ای زبان تخت بٹھائے، ای زبان لتر مرائے. اسے زبان نال بندہ کی پڑھدا ہے؟ کلمہ. کدے گیا؟ وہ کدے گیا؟ جنت دا نام لے لو، جانا تو کسی حساب نال ہی ہے. جنت گیا. من قال لا الہ الا اللہ دخل الجنہ، من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ. وہ جنت گیا. تے جے اسے زبان نال کلمہ کفر کیا تے کدے گیا؟ جہنم اور دوزخ گیا. یہ زبان ہی ہے. لیکن اللہ انہیاں نعمتاں دے کے احسان نہیں جتلایا. احسان بولو. جس نعمت دا ذکر میں کرن لگا او اتنی عظیم نعمت ہے کہ اللہ نو احسان جتلانا پہ گیا. اللہ نو احسان. لیکن اسی امتیاں حضور دے، اسی نوکراں حضور دے، اسی غلاماں حضور دے.
اسی انہاں دے غلاماں دے غلاماں دے غلاماں دے بھی غلاماں، لیکن اسی کدی نہیں سوچیا کہ اللہ نے ساڈے تے کنا احسان کیتا۔ لقد من اللہ، ویسے سورت سبحان اللہ ضروری ہے، اے میری مجبوری ہے، نہیں تو میں سر چھڑ دینی جے۔ مل کے کہو، ذوق نال کہو، نہیں ثواب دی نیت نال کہو۔ ماشاءاللہ ماشاءاللہ، یہ ایڈے بندے سیانے نے سر تے پیسے دینے، بے سورے نو کون پیسے دینا ہے؟ اچھی کہو سبحان اللہ۔ ماشاءاللہ، میں تو نہ سارے ہی آ جاؤ اٹھ کے ایکو باری آواز میں کو بیان ہی کرن دیو نا، اچھی کہو سبحان اللہ۔ لقد من اللہ، اللہ فرماندے نے لوگوں مینو اپنی کبریائی دی قسم، مینو اپنی وحدت دی قسم، مینو اپنے جلال تے جمال دی قسم، من اللہ علی المؤمنین، میں ایمان والیاں تے احسان عظیم کر دیتا ہے۔ میرے اللہ تو بڑے بڑے گھر دیتے ن، احسان نہیں جتلایا۔ میرے اللہ تو بڑی بڑی صحت دیتی ہے، احسان نہیں جتلایا۔ میرے اللہ تو جوانیاں دیتیاں نے، احسان نہیں جتلایا۔ میرے اللہ تو کاراں دیتیاں نے، احسان نہیں جتلایا۔ میرے اللہ تو پراڈو تے پجارو دیتی ہے، احسان نہیں جتلایا۔ میرے اللہ تو لینڈ کروزراں دیتیاں نے، احسان نہیں جتلایا۔ میرے اللہ تو بنگلے تے کوٹھیاں دیتیاں نے، احسان نہیں جتلایا۔ میرے اللہ تو اکھاں دیتیاں نے، تو کان تے زبان دیتی ہے، احسان نہیں جتلایا۔ میرے اللہ تو کھان نو روٹی دیتی ہے، احسان نہیں جتلایا۔ میرے اللہ تو پین نو پانی دیتا ہے، احسان نہیں جتلایا۔ میرے اللہ تو رہن نو مکان دیتا ہے، احسان نہیں جتلایا۔ ایک کنا وڈا احسان ہے جے تینوں احسان جتلانا پہ گیا ہے۔ فرمایا ہاں ہاں اذ بعث فیہم رسولا، اذ بعث فیہم، میں ایسا عظیم الشان رسول مبعوث کیتا ہے جو مینو احسان جتلانا پہ گیا۔ اللہ نے نبی رسول تے پہلے بھی بھیجے احسان۔ حضرت آدم علیہ السلام نو اللہ نے بھیجے، حضرت شیس علیہ السلام نو اللہ نے بھیجے، حضرت یونس علیہ السلام نو اللہ نے بھیجے، حضرت یعقوب علیہ السلام نو اللہ نے بھیجے، حضرت یوسف علیہ السلام نو اللہ نے بھیجے، حضرت زکریا علیہ السلام نو اللہ نے بھیجے، حضرت یحییٰ علیہ السلام نو اللہ نے بھیجے، حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے بھیجے، حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ نے بھیجے، تے کملی والے نو بھی اللہ نے بھیجے۔ لیکن اللہ پہلے پیغمبراں تے احسان نہیں جتلایا۔ جدو تیرے میرے آقا تشریف لے آئے نے، اللہ فرماندے نے اذ بعث فیہم رسولا، اچھی ذرا اور اچھی ذرا، اور نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے، نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے، خدا کا آخری، خدا کا لے کر پیام آئے، اچھی ذرا
کیا کسی کذاب نے جب دعویٰ نبوت کا، تو جھٹ سے میدان میں ختم نبوت کے غلام آئے۔ اچھی ذرا ازوا سفیم رسولا۔ اے جڑیاں دو زبراں نے، انہاں دا معنی عربی چ ہے بہت بڑی تعظیم، بہت بڑی عزت، بہت بڑی عظمت۔ اتنی عظمتاں والا رسول، اتنی شانہ والا رسول، سارے نبی مقتدی نظر آندے سن، تیرے میرے آقا امام نظر آندے سن۔ اچھی سبحان اللہ۔ اتنی شانہ والے رسول، جتھے جبرائیل دے پر جلدے سن، اتھے تیرے میرے آقا دے قدم بڑھدے سن۔ جتھے کوئی نہ جا سکیا، اتھے آمنہ دے لال گئے۔ اور موسیٰ علیہ السلام نے اسے واسطے بار بار فرمایا بے ایک باری پھر جاؤ، ایک باری پھر جاؤ، ایک باری 9 چکر لگوائے۔ کیوں؟ بے میں تے انہوں دیکھ نہیں سکیا، درخواست کیتی سی بے ایک باری اپنی تجلی دکھا۔ فلما تجلی ربہ للجبل جعلہ دکا، وہ پہاڑی ٹکڑے ٹکڑے ریزے ریزے ہو گیا۔ موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے زمین تے آئے۔ فلما افاقا، جدو ہوش آیا، سبحانکا کی کیا یا اللہ تو پاک ہیں، انی تبت الیکا، توبہ میری آئندہ درخواست میں نہیں کرتا۔ موسیٰ علیہ السلام دیدار نہیں کر سکے، سبحان اللہ، اور آقا نے بار بار دیدار کیتا۔ تے موسیٰ علیہ السلام سوچیا بھئی انہوں تو میں دیکھ نہیں سکیا، چلو دے دیکھن والے نوں ہی دیکھ لواں۔ اللہ کملی والے دا دیدار نصیب فرمائے۔ ہاں یہ تو قدرتی نا، میں اتھے بیٹھا نے میرے ذہن جا گیا، حالے تک تے حضور دی پیدائش دا واقعہ میں انشاءاللہ اگلے جمعے عرض کرنا ہے۔ آکھو انشاءاللہ۔ ہے نظر میں، ہے فکر میں جمال حبیب خدا، ان کی تصویر سینے میں موجود ہے، جس نے لا کر کلام الہی دیا، وہ محمد مدینے میں موجود ہے۔ پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ، جھوم کر کہہ رہی ہیں یہ باد صبا، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، جو نبی کے پسینے میں موجود ہے۔ جنہوں سمجھ آئیے مل کے گو، ذوق نال گو، ثواب دی نیت نال تھوڑی آواز نہر تک جانی چاہیے۔ اچھی ذرا اوے ہم نے مانا کہ جنت بہت ہے حسین، چھوڑ کر ہم مدینہ نہ جائیں کہیں، جنت میں سب ہے مدینہ نہیں، پر مدینے میں جنت بھی موجود ہے۔ ماشاءاللہ، مل کے میرے ول دیکھو، اچھی سبحان اللہ۔ ہے نظر میں جمال حبیب خدا، ان کی تصویر سینے میں موجود ہے، اس باعث فیہم رسولا من انفسہم
اللہ نے فرمایا کنہ وچوں بھیجیا فرشتیاں وچوں نہیں، جنات وچوں، عرشیاں وچوں نہیں، فرشیاں وچوں، خاندان بنو ہاشم وچوں میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ پاک نے سب تو پہلے سارے انساناں چوں نبیاں نو چنیا، نبیاں چوں میرے اللہ نے آدم نو چنیا، آدم چوں میرے اللہ نے ہور پیغمبراں نو چنیا، اللہ اللہ تے سارے وچوں پھر اللہ نے اسماعیل نو چنیا، تے اسماعیل وچوں اللہ نے بنو ہاشم نو چنیا، تے بنو ہاشم وچوں اللہ نے عبد المطلب نو چنیا، تے ساری کائنات وچوں اللہ نے تیرے میرے محبوب نو چنیا۔ اچھی ذرا ان اللہ اصطفى آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین۔ اوہو بکریاں چران والے، اٹھ چران والے، جنہ دے حکومت کرنا کوئی گوارا کردہ ہی نہیں سی، فرمایا پھر انہاں وچوں چن کے میرا انتخاب تے دیکھو نا، جڑے درے مصطفیٰ تے آندے گئے باندے گئے، میرے آقا سینے نال لاندے گئے، رنگ لاندے گئے۔ پھر ابو بکر آیا، اللہ نے صدیق بنا دیتا، پھر عمر آیا، اللہ نے فاروق اعظم بنا دیتا، پھر عثمان آیا، اللہ نے حیا و وفادہ بادشاہ بنا دیتا، پھر علی المرتضی آیا، میرے اللہ نے شیر خدا بنا دیتا، پھر حمزہ آیا، میرے اللہ نے اللہ رسول دا شیر بنا دیتا، پھر خالد بن ولید آیا، اللہ نے سیف اللہ بنا دیتا، پھر ابو ہریرہ آیا، اللہ نے شیخ الحدیث بنا دیتا، پھر عبداللہ ابن عباس آیا، اللہ نے شیخ التفسیر بنا دیتا، میرے وال توجہ کر، پھر اب شیطو کالا بلال آیا، اللہ جتیاں سمیت جنت دا وارث بنا دیتا، قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک، وہیں وہیں سحر ہوئی، جہاں جہاں گزر گیا۔ کس نے ذروں کو اٹھایا اور سہارا کر دیا، کس نے قطروں کو ملایا اور دریا کر دیا، ارے خود نہ جیو راہ پر اوروں کے ہادی بن گئے، کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ اللہ ایک ساڑھے بزرگ دین پور شریف سے فرمایا کردے سی، کوئی بیت اللہ وال نکلیا تے نمازی بن گیا، کوئی قرآن پڑھن لگا تے قاری بن گیا، کوئی مسجد وال چلیا تے نمازی بن گیا، کوئی بیت اللہ وال گیا تے حاجی بن گیا، اور جس نے ایمان دیاں اکھاں نال حضور دی زیارت کی تی صحابی بن گیا، اور جنہیں قرآن تے کیتا عمل اللہ دا ولی بن گیا، اور حبشے چو چلیا کالا بلال تے جتیاں سمیت جنت دا وارث بن گیا۔ کیا کمال ہے۔ اور تو انوے سب تو پہلے گل یاد کرنا چاہنا کہ انقلاب آیا کس طرح، نہ انقلاب دوڑیاں نہ لایا، نہ انقلاب ڈھولیاں نہ لایا، نہ انقلاب ڈھولا نہ لایا، نہ انقلاب بینڈ باجے نہ لایا، نہ انقلاب مرسیاں نہ لایا، نہ انقلاب شیرہ نہ لایا، انقلاب جدو بھی آیا قرآن نہ لے آیا۔ انقلاب آیا اور بڑی تھوڑی دیر وچ بھائی جی آیا، لیکن ادو آیا جدو صاحب قرآن نال قرآن آیا۔ کی آیا؟
فرمایا سونیا تو میرا بڑا احسان ہے تے تھوڑا کم وے یتلو علیہم آیاتہ انہاں لوگاں نو قرآن سنانا ہے انہاں نو دوڑے نہیں مائے نہیں ٹپے نہیں ڈولے نہیں بینڈ باجا نہیں ڈھول ڈھمکاں نہیں ساریاں چیزاں نہیں کی سنانا ہے یتلو علیہم آیاتہ میرے محبوب انہوں قرآن سنانا ہے تے میرے آقا نے پھر مکے دیاں گلیاں میں جو قرآن سنایا ہے ظلم جنہ دی منڈی میں جو قرآن سنایا ہے اقاد دے میلے تے میں بھی تانوں قرآن ہی سنانا آیا ساڈا کم قرآن سنانا کوئی منے یا نہ منے دو میں جہانی ماریا جاسی جڑا حد قرآن دی بنے میرا ویر میں تے کہنا قرآن سنانا آیا اللہ اللہ طائف دیاں بازاراں وچ بھی حضور نے قرآن سنایا ہے مدینے دیاں گلیاں وچ بھی قرآن سنایا ہے مسجد نبوی وچ بھی قرآن سنایا ہے جنہاں نو بھی قرآن سنایا ہے تے بیت اللہ دے حرم وچ بھی کھڑے ہو کے کی سنایا سارے بولو تانوں پتہ ہے سرداراں دے مہمان بھی سردار ہوندے نے ایک جملہ نا عموماً ہے تے وہ کسے غلط بولی دا خانہ دے خان پرانے ہے نا تے سرداراں دے مہمان بھی سردار ہوندے نے ابو جہل بھی سردار ہے طفیل بن عمر دوسی دوس قبیلے دا سردار ہے تے سردار نو ملن آیا تے ابو جہل نے بڑی تکریم نال بٹھایا تے سامنے دسترخوان آیا تے پھر کھانا آیا تے پھر طفیل بن عمر دوسی نے کھانا کھایا تے ابو جہل کہن لگا میرے وال توجہ ہے توجہ میرے وال رکھو اے آن جان والی شے اینو تھلے ہی سٹ دیو میرے وال توجہ رکھو تے ابو جہل کہن لگا مہمان نوازی ہو گئی میرا ایک تینوں پکا مشورہ ہے انہیں کہا جی جناب علی حکم کرو کہنے لگا میرا بھتیجا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو قرآن پڑھ دے دلانو مول دے قرآن ہی اثر کر دے انہیں دوڑے اثر نہیں کر دے جنہ قرآن اثر کر دے قرآن تے میں تینوں مشورہ دینا ہونتے تو کھانا کھا کے سونا ہے چونکہ نماز تو پڑھنی نہیں اسے کہا نہ نیتی تے نہ قضا یہ تو مسلمان دا طریقہ ہے نا بھی کھانا کھا کے فوراً کی دے مسجد نماز چونکہ اسلام اور کفر دے درمیان صرف فرق کس دا ہے نماز دا نماز تسی تو سارے ہی پڑھ دے ہو تو میرے خیال ساریاں ہی پڑھ دے ہو سبحان اللہ ہاں چلو میں اگاں گال کھول دا نہیں ویسے فرق صرف نماز دا ہی ہے جے حضور نے فرمایا من ترک الصلاۃ متعمدا فقد کفرا جن نے جان بجھ کے فرض نماز چھڑ دیتی انہیں سمجھو او کفر والے پاسے ٹر پیا او کفر والے پاسے یہ تو سانوں ہن پتہ ہے بھئی کنے لوگ نہیں پڑھ دے یہ تو سارے نوں پتہ ہے مینوں بھی پتہ ہے نہیں تانوں کوئی نہیں پتہ کیونکہ تسی آپ ماشاءاللہ پابند ہو اللہ تانوں پابندی بنائے 5 وقت پابندی نال با جماعت نماز پڑھن دی توفیق عطا فرمائے تے ابو جہل کہن لگا ہن تو سونا تے ادو حرم وچ قرآن دی آواز آنی ہے
جے تیری آنکھ کھل گئی تے میں نے لگدا ہے تیری کدھرے قسمت نہ کھل جائے تے میں تینوں دینا روئی دے بڑے تے تو انہاں نوں کناں وچ ٹھونس تے چنگی ریت کان کر بند تاں جے تاں تینوں آواز آوے ہی نہیں اسے واسطے سیانے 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 کہندے نے انہاں دی سنو ہی نہیں جے سنو گے نہیں تے سمجھو گے نہیں جے سمجھو گے نہیں تے عمل تے روٹی شوٹی چلی رہے گی میں کہنا قرآن سنو قرآن سنو اللہ دا واسطہ جے قرآن سنو میرے تے یقین نہیں آندا تے الماری وچوں ترجمے والا قرآن اٹھاؤ سورہ فاتحہ دا ترجمہ پڑھ لو تینوں اپے ہی پتہ چل جائے گا سچا کون ہے جھوٹا کون ہے سورہ فاتحہ دا نہ پڑھو سبحانک اللہم دا پڑھ لو نماز ثنا سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ لا انی ساری ثنا ہے ایدہ ترجمہ پڑھو تے ابو جہل کہن لگا ہن تو سو جا انہیں کناں میں چلے بڑے تے نیند نہیں آئی اے نیند اللہ دے قبضے وچے کئیاں نو 7 گولیاں کھا کے نیند نہیں آندی کئیاں نو تقریر سن دیاں ایتھے بڑے ستے ہوندے اے کئی ماشاءاللہ بابے میرے پیچھے جمعہ پڑھتے تھی نا وہ اے سی بھی چلے ہوندہ سی نال ٹھنڈ دے انہاں گنا مولوی اور تقریر کر دے پھر اسی چٹ آرام کر لئیے سبحان اللہ کیا کمال ہے میں کہنا طفیل بن عمر دوسی نو نیند نہیں آئی پاسے پلٹ رہے نیند آئی نہیں پاسا پرتیا روئی دا بڑا کان وچوں نکل گیا میں کہنا رحمت دا دروازہ کھل گیا جنوں اللہ ہدایت دے وے انہوں گمراہ کوئی نہیں کر سکدا تے جنوں اللہ گمراہ کر دے وے انہوں ہدایت کوئی نہیں دے سکدا انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء حضرت بلال ایو گل کر دے سن اللہ شکر ہے تو ہدایت اپنے قبضے وچ رکھیے اگر تو ابو جہل دے قبضے وچ دے دیندا یا اپنے محبوب دے قبضے وچ دے دیندا مکے دا ابو جہل کلمہ پڑھ لیندا حبشے دا کالا بلال میں ہی رہ جاندا اللہ تیرا شکر ہے ہدایت تے تو اپنے قبضے وچ رکھیے جنہاں دے اللہ تالے مارے انہاں دے کھول کوئی نہیں سکدا تے جنہاں دے اللہ کھول دے وے انہاں تالیاں نو مار کوئی نہیں سکدا میرے ویر طفیل بن عمر دوسی دے کن وچوں روئی دا بڑا نکلیا کنا تے آواز پئی تبارک الذی بیدہ الملک اچھی ذرا وہو علی کل شیء قدیر خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فرجع البصر هل ترى من فطور آخر عربی لوگ سن عربی جانن والے سن سمجھ گیا اصل حقیقت
حقیقت سمجھ آ جائے پھر فائدہ ہوندہ ہے، تے جے نہ ہے تو پھر بندہ انہ ہی رہندہ ہے۔ پھر بندہ ایک سی انہ او دی شادی نہیں سی ہوندی چونکہ انہوں رشتہ دیندہ ہی کوئی نہیں سی۔ ایک بی بی سی باغ بھری، او دے چہرے تے سی چھائیاں، آ نشان نہیں ہوندے وہ جڑے پہ جاندے تل جائے، اس بیچاری نو لیندہ کوئی نہیں سی۔ حافظ اور منتاں کرنیاں بے اللہ واسطے نے میرا کدیں رشتہ کرا دے ہو، حافظ سی اللہ حافظ۔ او گال چل دی بی بی تک پہنچ گئی، بی بی نے رشتہ قبول کر لیا، کرتے لیا، ہوت گیا نکاح، پر تانے بڑے دے گئے کینوں حافظ ہو رہا بے کاش تیریاں کدی ہوندیاں اکھیں تے تو دیکھدا میرا حسن تے میرے رخساراں دیاں لالیاں تے میری پیشانی دے چمکار تے میری زلفاں دی چھنکار تے میرے لک دے بالکس، او بڑا کڑے اے کدی میریاں ہوندیاں اکھیں، او روزانہ ہی کہے تے پتہ تے سی انہوں ماشاءاللہ بے میرا چہرہ انجے وجہ میں توے دا پچھلا پاسا۔ اللہ دی قدرت پینڈ چویا اعلان، حکیم آیا ہے تے پیسے لیندہ 1000 تے جیڑا بندہ پیدائشی نبینہ ہوئے او دیاں اکھاں دا کردہ ہے علاج، تے اللہ پاک دی قدرت نال انہوں نظر۔ حافظ اور ہمیں اعلان سنیا بڑے خوش ہوئے بھائی آج تے بھاگ بھری دے حسنی دیکھساں، چونکہ اکھیں مل جانیاں تے باغ بھری پہلے دوڑ پئی تے گئی حکیم کو لو سکا، حکیم صاحب تھوڑا اعلان سنیا سارے پنڈ لیاں تے میرے گھر لے بھی سنے تے میں جناب کو جلدی اس واسطے حاضر ہوئیاں بے فیس تھوڑی ہے 1000 تے میں دینیاں 2000 تے جے میرا گھر اللہ تھوڑے کو لاوے نا تے تُسی کہیو بے تیریاں اکھیں دا علاج ہی کوئی نہیں۔ کیوں؟ میں جو روزانہ ہوتا دل ساڑنیاں بے میرا حسن دیکھ، میرا جمال دیکھ، میرا رنگ دیکھ، میرا روپ دیکھ تے میری شکل تا نہ منہ نہ متھا تے جن پہاڑوں لتھا تے جے انہوں مل گئیاں اکھیں تے مینوں ہو جانی ہے طلاق تے جلدی کر، جدو بھی آوی تو آکی تیرا علاج۔ ہاں اے دل دیاں اکھاں جدو انیاں ہو جان پھر ہدایت نہیں مل دی، پھر ہدایت دل دیاں اکھاں اللہ والیاں کو کھل دیاں نے تے پھر ہدایت مل دیئے۔ تو پھیل بینا مردوسی کہندے میں حضور دا قرآن سنیا میرے دل دیاں اکھاں کھل گیاں تے میں نہ جان دے باوجود چلدا جا رہا ہوں بیت اللہ دا حرم آگئے تے اللہ دے نبی دی زبان تے ایت مبارک یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ تے میں کول جا کے قدماں وچ بیٹھ گیا، اللہ اکبر کبیرہ، توجہ کر میرے اویراں، کہندے میں قدماں وچ بیٹھا رہا تے آقا نے سلام پھیریا تے فرمایا غلام کیویں آیا ہے؟ تے میں عرض کیتی سونیا ادھی رات دا ویلے تیری غلامی اختیار کرن لئی آیا وا۔ اللہ دل دیاں اکھاں کھولے، اے قرآن جن نے حضرت عمر دے دل دیاں اکھاں کھولیاں۔
دل دیاں چہرے والیاں تے تھوڑیاں ماشاءاللہ کھلیاں نے، یہ تو تسی آنے پاڑ پاڑ کے ویدے ہو، اے بند نے انہاں نوں بھی کھولو، انہاں نوں بھی اے قرآن دی وجہ تو اسی کہنے ہاں قرآن دی تعلیم نو عام کرو۔ جس محلے وچ قرآن دی تعلیم ہوئے گی، جس پنڈ وچ قرآن دی تعلیم ہوئے گی، جس شہر وچ قرآن دی تعلیم ہوئے گی، انشاءاللہ اتھے عذاب نہیں آئے گا۔ اللہ کرے سارے مخلص ہون، اخلاص والے ہون۔ اللہ کہندے میں انہاں بچیاں تے ترس آ جاندے جڑے میرے کلام پڑھ رہے ہوندے نے۔ اس واسطے اپنے وچ سینس پیدا کرو، قرآن دی تعلیم، قرآن پڑھو اور بچیاں نو پڑھاؤ۔ اللہ فرماندے نے یتلو علیہم آیاتہ ویزکیہم، دل والا شیشہ قرآن ہی صاف کر دے۔ اے ریگ مارے جی میں موٹر سائیکل دے رم تے میاں زنگ لگ جاوے تے ریگ مار دیو، تے ریگ مارن تو بعد ماشاءاللہ رم شیشے دی طرح چمکن لگ جاندے۔ قرآن دا ریگ مار اپنے دلاں تے مارو، اللہ انو شیشے دی طرح چمکا دے گا۔ اللہ کہندے نے اے بھی میرا احسان ہے، میری تقدیر وچ لکھیا سی کہ خطاب دا بیٹا عمر میرے محبوب دے دروازے تے آئے گا، غصے وچ آئے گا، پیشانی دے تیور بدل کے آئے گا، تے تلوار زہر وچ بجھا کے آئے گا، تے قتل کرن دے ارادے نہ لائے گا۔ سودے کے لیے بازار گئے ہم، ہاتھ اسی کے بکے جس کے خریدار گئے ہم۔ میرے ویر اللہ دی تقدیر وچ لکھیا سی کہ عمر بڑے جذبات نہ لائے گا، بہنوئی دا قرآن سنے گا، بہن کولو قرآن سنے گا تے غصے نال بڑا مارے گا، تے بہن کہے گی جس ماں دا دودھ تو پیتا ہے اس ماں دا دودھ میں پیتا ہے، میں ساری دنیا چھڑ سکنیاں، کملی والے دادا من تے قرآن نہیں چھڑ سکدی۔ پھر عمر اپنی بہن نو کہے گا تو اتنا سونا قرآن پڑھ دیئے، تیرا استاد کنا سونا پڑھدا ہوئے گا۔ پھر بہن اگے اگے چلے گی، عمر پیچھے پیچھے چلے گا، تے میرے آقا بھی عمر نو قرآن سنان گے۔ قرآن دی وجہ تو انقلاب آیا ہے، وَيُزَكِّيهِمْ۔ ماشاءاللہ منٹ 3 رہ گئے، منٹ۔ اللہ قرآن اور قرآن دے اخلاق اپنان نال دل دی صفائی کر دے۔ آج لوگ قرآن نو بھی چھڑ گئے، اخلاق نو بھی، اخلاق دا جنازہ نکل گیا، اخلاق دا جنازہ۔ ہر قوم دے اپنے اخلاق ہیں، کلیاراں دے اپنے، ارائیاں دے اپنے، شیخاں دے اپنے، ملکاں دے اپنے، پٹھاناں دے تے جٹاں دے تے بالکل اپنے نہیں۔ آپاں اس اپنائیت نو چھڑ کے حضور والے اخلاق اپنائیے، حضور والے۔ اے میرے اللہ دی تقدیر وچ لکھیا سی اخلاق اور قرآن نال انقلاب آئے گا۔ میرے آقا نے صفا دی چوٹی تے اللہ دی توحید بیان کیتی ہے، نہیں تسی سبحان اللہ نہ کہیو، نہیں بالکل نہ کہیو، نہیں اکو نہ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اے فاران دیاں چوٹیاں تو آفتاب نبوت طلوع ہوئے، میرے ول توجہ۔ پہلا پتھر چاچے ابو لہب نے مارے،
दूजा पत्थर अबू जाल ने मारे, उतबा उतैबा ते शहबा ने मारे, अपने पराए बन गए ने। कोई साहिर कहंदा है, कोई मजनून कहंदा है, कोई अलियाज़ु बिल्ला दीवाना कहंदा है। एक माई मक्के दे विचों गठड़ी चुक के निकल रही है ते मेरे आका रस्ते विच मिल गए। फरमाया अम्मा तेरी उम्र ज्यादा है, भार भी ज्यादा है, मेरी अम्मी है, मैनू दे दे, मैं तेरा भार चुक के ले जावा। ओ कहंदी है पुत्र ते बड़ी गल है। मेरे आका ने कंधियां ते गठड़ी चुक लई है, अम्मा पिछे पिछे, मेरे आका अगे अगे, ते मां पुछदी है पुत्र किधरे मेरे समान दा भार ते भारा नहीं। उसनू की पता ए ते ओ कमली वाला है जेड़ा असा गुनाहगारां दे भार चुकी फिरदा है। ए मां पिछे पिछे ते जदू उसदी मंजिल आ गई कहंदी है पुत्रा मैं तैनू एक मत देनी आ, मैं तैनू एक नसीहत करनी आ। मैं सुनिया है एक मक्के विच जादूगर आया है, एक मक्के दे अंदर दीवाना आया है। मेरा पुत्र सारियां दे नेड़े जाई, ओदे कोल हुजूर ने सारियां रस्ते विच गल्लां सुनियां। मेरे आका मुस्करांदे गए ते जदू गठड़ी थल्ले रखी ते फरमाया अम्मा जिस दे बारे गल्लां कर दियां ओ मैं ही दीवाना वां। ते मां दियां अखां विचों आंसू आ गए ते कहन लगी पुत्रा जे तू दीवाना है शाला सारी दुनिया तेरी दीवानी हो जाए। मेरे बेटे तेरे अखलाक ने मेरे दिल दी दुनिया बदल दी है। अशहदु अल्लाह अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। ए या कुरान नल दिल बदले या अखलाक नल दिल बदले। और कुरान वाले नू चाहिए अखलाक वाली जिंदगी गुजारन। अगर उन्हें अखलाक नहीं तो फिर कॉलेज दे तालिब इलम ते कुरान दे तालिब इलम में कोई फर्क नहीं। इस वास्ते कोशिश करो एक कुरान दी तालीम आम होवे, एक अखलाक दी तालीम आम होवे। साडे मुआशरे दे अंदर कुरान दी भी बड़ी कमी है और अखलाक दी भी बड़ी कमी है। अल्लाह सारियां कमियां नू पूरियां फरमाए और साड़ियाँ सारियां कोताहियां दूर फरमाए। अल्लाह सानू अमल दी तौफीक अता फरमाए। कोशिश करांगा अगला जुमा मैं पढ़ाण दी। मेरे तबलीगी जमात दे अमीर हैं मुमताज़ साहब, वो मेरे हम नाम ने। इत्थे शाह साहब एक बुजुर्ग सी फौत हो गए सी। साल बाद उन्होंने बेटे ना रबीउल अव्वल च कोई उन्होंने वास्ते दुआ करांदे ने। असी तो दुआ दे कायल हां। दूर बैठा कोई तो दुआएं देता है, मैं डूबता हूँ समंदर उछाल देता है। लोग कहते हैं तकदीर बदलती नहीं, अल्लाह दुआओं के असर से तकदीर बदल देता है। ते अपने बुजुर्गों को दुआ लेनी सीखी है। ते मेरा ख्याल है तुसी भी दुआ ही दोगे। की ख्याल है? वो अल्लाह दे बंदे पैसे तो मैं मंगदा ही नहीं, ना तुसी देंदे हो, दुआ भी नहीं देंदे। दुआ दिती करो। इस वास्ते जेड़ा थोड़ा भला करे उन्होंने भी दुआ दो, जेड़ा ना करे उन्होंने भी दुआ दो। साडा ते काम ही दुआ देना है।